ہوں کئی بندے یہ جملہ پکائی کرتے ہوں نے قوالیاں دے وچ جملہ آکھدے نے دمادم مستقلندر تے علی دا پہلا نمبر کتنی بڑی جہالت ہے سارے سنی اتنے انیاں پیڈا بن کے بیٹھے ہوندے نے گو بن کے سارا حالانکہ کتنی بڑی شریعت مصطفیٰ نے بتایا سونے رب وحدہ لا شریک مولا نو نہیں سی پتا سونے محبوب کبریا سرکار لجپالا نو نہیں سی پتا کہ میرا پہلے نمبر تے یار کیڑا ہے الحمدللہ اہل سنت دا ساڈے عقیدہ ہے خلیفہ بلا فصل خلیفہ اول ثانی اثنین اذ ہما فی الغار غار یار نزار رازدار نبی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سرکار آپ پہلے خلیفہ تے جنہاں دے بارے سونے نے فرمایا افضل البشر بعد الانبیاء فرمایا اگر تمام نبیوں تو بعد کسی دا مقام ہے تو سونے ابو بکر پاک صدیق